زے زمین اندر جے تو بیج رلا میں، زے زمین اندر جے تو بیج رلا میں، تے آکھیں آپ جمع سی اللہ، گھر تڑے وچ پتر جمے، آکھیں پیراں کیتا بھلا، ایک دا کاکا تو مول نہ تھیو، تے واہ خوب کتوئی رلا، بس حافظ لگ پتہ ویسی اس دن، او جدہ قبر چوڑ سے اکلا۔ او میرے بھائیو ورنہ کلیاں ہے یا نہیں؟ سارا ورنہ ہے۔ خالق دا در چھوڑ کے سجدے در مخلوق تے کر دے ہو، رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو۔ خالق دا در چھوڑ کے سجدے، خالق دا در چھوڑ کے سجدے در مخلوق تے کر دے ہو، رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو۔ خالق دا در چھوڑ کے سجدے، جس تو پیر پیغمبر منگ دے تو بھی اس تو منگیا کر، جس تو پیر پیغمبر منگ دے تو بھی اس تو منگیا کر، کسی مشکل وچ در غیران دے میرا ویر نہ لنگیا کر، کسی مشکل وچ در غیران دے میرا ویر نہ لنگیا کر۔ شرک بدعت دی اگ بھڑکا کے، شرک بدعت دی اگ بھڑکا کے، قبراں کیوں مجھر خیال میرے بھائیو مجھر، شرک بدعت دی اگ بھڑکا کے قبراں کیوں پہ بھر دے ہو، رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو۔ اے پیر پیغمبر محتاجن رب دے، جس تو پیر پیغمبر منگ دے تو بھی اس تو منگیا کر، کسی مشکل وچ در غیران دے میرا ویر نہ لنگیا کر، اور جس تو پیر پیغمبر منگ دے تو بھی اس تو منگیا کر، کسی مشکل وچ در غیران دے میرا ویر نہ لنگیا کر۔ شرک بدعت دی اگ بھڑکا کے، شرک بدعت دی اگ بھڑکا کے قبراں کیوں پہ بھر دے ہو، رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو۔ اے منت منوتی تے نظر نیازاں حق بندا رحمان دا ہے، منت منوتی نظر نیازاں حق بندا رحمان دا ہے، غیر اللہ دیاں منتاں مننے اوہ بندہ شیطان دا ہے، غیر اللہ دیاں منتاں مننے اوہ بندہ شیطان دا ہے۔ شرک و کفر دی اگ بھڑکا کے، شرک و کفر دی اگ بھڑکا کے قبراں کیوں پہ بھر دے ہو، رب دے حق نو در در ونڈ کے رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو۔ اے لا الہ الا اللہ نو مانے نال پکایا کر، لا الہ الا اللہ نو مانے نال پکایا کر، سورت پاک اخلاص دا سجڑا دل تے نقش جمایا کر، سورت پاک اخلاص دا سجڑا دل تے نقش جمایا کر، بن توحید دے نہیں چھٹکارا، بن توحید
توحید دے نہیں چھٹکارا زد وچ کیوں پہ مردے ہو رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو خالق دا در چھوڑ کے سجدے خالق دا در چھوڑ کے سجدے در مخلوق سے کر دے ہو رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو